او چودھری صاحب۔ او کی گل اے؟ او کی کر رہے او تسی؟ او جنگل پانی کرنا میں، میں جنگل پانی خراب کرتا ای سا۔ نہیں، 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 اس طرح نہیں، اس طرح تسی غلط کر گئے۔ ہلو، ہن آ تسی آواز مارو، میں کرنا۔ نہیں، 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 تسی نہیں، تسی نہیں، تسی نہیں، تسی نہیں۔ میں چلو ٹھیک اے، چلو ٹھیک اے، آ جاؤ، ٹھیک اے۔ ہن تسی کرنا۔ لیکن اوہناں نوں پچھنا۔ تسی ایدھر آؤ نا۔ چودھری صاحب۔ تسی ایتھے نوں کہنا، "او چودھری صاحب"، اک واری منہ باہر کر دیں گے، اوہ اس طرح فیر پچھے کر دیں گے، فیر کہندے، "نکل باہر ایتھوں توں"، فیر اوہ نکلن گے تے فیر ٹھیک اے نا؟ آ بولو۔ چودھری صاحب، او چودھری صاحب، کی کردے پئے جے ایتھے؟ او جنگل پانی کر رہے آں۔ جنگل پانی کردے او کہ گنے توڑدے پئے جے؟ او نہیں، کچھ نہیں۔ مینوں تاں لگدا جیویں تسی گنا پھڑ کے بیٹھے جے۔ نہیں، نہیں، تسی نہیں کر سکدے، نہیں کر سکدے۔ نہیں، نہیں کر سکدے، ہیں؟ نہیں، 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 میں پینٹ شرٹ پائی، میں اوہ نہیں کم، آہو، نہیں اوہ کر سکدا۔ فارم دا بندہ۔ نہیں، فارم دا بندہ نہیں ہیگا۔ اچھا، تسی چلو، تسی اچ، میں تہاڈے نال کردا، تسی چلو۔ چودھری صاحب، اے چودھری صاحب۔ او کون اے؟ او کی کردے پئے او تسی؟ او جنگل پانی۔ او ساڈے ایتھے کماد چ کردے کی پئے او تسی؟ او کچھ نہیں کر رہیا۔ تینوں مار کے پھڑ سوٹا، پھڑ سوٹا، پھڑ مار۔ سوٹا پھڑ، سوٹا۔ ایہہ دیکھو جی، ہن میں لسی پین لگا، ایہہ جے لسی۔ تے ایہہ ہن پنجابی دا ولاگ شروع ہو گیا اے۔ تے ایہہ ماشاءاللہ، ایہہ ہن میری سولو، یہ دیکھیں۔ سولو فلائٹ چلن لگی اے۔ اور یہ ہمارے دوست احباب ہیں جو مجھے مذاق کر رہے ہیں کہ لسی پی رہے ہو، اڈن لگا جی۔ لیکن بات یہ ہے کہ میں اڈ نہیں سکتا۔ جے میں چادر پائی ہوندی، دھوتی پائی ہوندی۔ ایہہ نظارے کچھ ہور ہوندے۔ ایہہ نظارے کچھ ہور ہوندے۔ اوہ نکلنے پئے، انج داؤد صاحب نکلنے۔ انج ہی نکلنا اے۔ اک رہتل اے، پنجاب دا وسیب اے، پنجاب the culture اے، تمدن اے۔ ایہہ جیہدا میں ذکر کرن لگا، ایہہ اے جے لاچا تے دھوتی۔ دھوتی ایسی چیز ہیگی اے کہ جیہڑے پنجاب دا ہر شخص تے بعض ساڈے پنجاب دے ایسے حصے نیں جیہدے وچ ساڈیاں خواتین، ماواں، بھیناں وی دھوتیاں پاندیاں نیں۔ جھنگ دے علاقے دے وچ تسی چلے جاؤ، ایہہ دھوتی جیہڑی اے نا، ساڈی شناخت اے پنجابیاں دی۔ ایہدے ہن فائدے بڑے نیں۔ ساڈے نال جناب محترم داؤد صاحب نیں، ایکسپرٹ نیں، دھوتی ایکسپرٹ نیں۔ ایہناں کول اسی پچھاں گے کہ دھوتی دے کی فائدے نیں۔ دھوتی دے جناب سب توں وڈے فائدے نیں، جتھے دل کرے ٹیوب ویل تے دھوتی پا کے نہا لو۔ اچھا جی۔ جتھے دل کرے لما پا کے دھوتی وچھا کے تے سوں لو۔ جے بہتی گرمی لگے دھوتی سر تے بنھ لو۔ اچھا جی، دھوتی، میری گل سنو، جے کتا شتا پوے دھوتی چک کے بھج۔ اچھا، تے دھوتی دے جیہڑے آ نیں، لاچے دے تے دھوتی دے کیا بات اے، ساڈے پنجاب دے۔ گرمی دی ٹھنڈی ہوا دواندے نیں۔ ہاں، جے کوئی ہنیری چلے تے فیر اگوں۔ اسیں تہاڈے کول ریکمنڈ نہیں لے رہے۔ ساڈے، میں تے لندن گیا نا۔ ایہہ سارا تیرے کپڑے خراب ہوئے نیں۔ نیو یارک وی اوتھے وی دھوتی پا کے پھردا۔ ہاں، دھوتی، نیو یارک دے وچ وی دھوتی پا کے پھردے نیں۔ دھوتی پا کے میں نا اوتھے جیہڑا نا، ہاں جی۔ ابراہیم لنکن نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ اوہدے جہاز دے تناں دے بت لگے نا۔ ہاں، ہاں، ہاں۔ میں اوہدے تھلے دھوتی پا کے۔ اوہ ولاگ ختم ہو گیا۔ میاں ذیشان صاحب نیں، ایہہ دھوتی دے بارے، ایہہ دھوتی ایکسپرٹ نیں، ایہناں دے بارے چ وی، دھوتی دے بارے، ایہہ کوئی شرارت نہیں کرنی۔ نہیں، نہیں، شرارت نہیں۔ پہلے مائک تے دھووو نا۔ تے جی سر، میں دھوتی کے بارے میں زیادہ نہیں جانتا، بڑی مہربانی۔ دھوتی دے 10 نقصان۔ دھوتی دا اک نقصان اے۔ نقصان پچھ لو، فائدے۔ اوئے ادھر، ادھر۔ میاں ذیشان دھوتی ویچدے ہوندے سن کسے زمانے دے وچ۔ میاں ذیشان صاحب دھوتی ویچدے ہوندے سن کسے زمانے۔ بیڈ شیٹاں، دھوتی توں بیڈ شیٹاں بنا لتیاں۔ نہیں، نہیں، بیڈ شیٹاں۔ دھوتی ایکسپرٹ نیں جناب ایہہ۔ اوہ کہندے نیں دھوتی ایکسپرٹ ہو تسیں۔ اچھا جی، چلو ٹھیک اے۔ دس، دھوتی دے فائدے دسو جی۔ فائدہ مینوں کوئی نہیں پتا۔ پچھ، پچھ۔ سر، دسو فائدے، اسیں ایہنوں دھوندا نہیں پیا۔ اسیں تہاڈے کول دھوتی دے فائدے پچھنے چھڈنا، فیر سانوں تہاڈے پنڈ آئے آں۔ اصلی اے۔ تے فیر اوہ کالے جیہے ٹینٹ دا وی کپڑا اے۔ ناظرین، یہ دیکھیں، یہ گاؤں کا سوئمنگ پول ہے۔ وہ آگے کھڑے ہیں پانی کے، ذرا ایک سائیڈ پہ ہو تو پانی بھی نظر آئے ہمیں چلتا ہوا۔ تو اب یہ یہاں پہ بیٹھ کے بالکل یورپین سٹائل میں، یہ میاں ذیشان صاحب ہیں، یہ میاں طارق صاحب ہیں، یہ میاں مصطفیٰ صاحب ہیں، یہ میاں داؤد صاحب ہیں۔ ایہہ سارے میاں تہاڈے ول تے اللہ میاں ساڈے ول۔ سر، I am حاضر سر۔ جناب، مشکور اے تہاڈے کہ تسیں اج سانوں بڑا اچھا محبت نواں، بڑے پیار والا ماحول دتا اے۔ اسیں تہاڈے بہت بہت مشکور آں اور انشاءاللہ اسیں تہانوں اپنیاں دعاواں چ، محبتاں چ، لازوال داستاناں چ یاد رکھاں گے۔ اپنا خیال رکھنا۔ اللہ حافظ۔ السلام علیکم جی۔ جناب قریشی صاحب، تسیں سانوں بڑی اچھی، بڑیاں ساڈے نال بڑیاں پیار محبت والیاں، بڑی علمی گلاں کیتیاں تے ساڈے علم وچ اضافہ کیتا۔ ماشاءاللہ تہاڈا چینل جیہڑا نا، ایہہ بڑا زبردست چینل اے۔ ایہہ تے کوئی نہ کوئی تسیں نویں توں نویں چیز جیہڑی اے نا، ایہہ پیش کردے رہندے او۔ میں تہاڈا چینل بڑے شوق نال ویکھنا تے ایہنوں سبسکرائب وی کرنا۔ جناب، ماشاءاللہ قریشی صاحب، تسیں ویڈیو بنا رہے او جناب، سانوں پہلے دس دینا سی، کم سے کم کوئی میک اپ شیک اپ کر کے جناب بیٹھدے ایتھے، ہیں۔ تسیں ساڈی یوجنا بنایا، دیکھو نا، ایہہ وال کدھر جاندے نیں پئے، ہیں؟ تے منہ کنا کٹھا کٹھا پیا اے۔ تے مہربانی، پہلے دس دینا جناب کہ میں ویڈیو بنان لگا واں، تاکہ اسیں وی ریڈی ہو کے بیٹھدے۔